ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ذی وقار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال نہایت ہی گرامی قدر قابل قدر بھائی محترم چودھری شہباز ورک صاحب حفظہ اللہ تعالی اور ساڈی اس مسجد دے خطیب ممتاز عالم دین حضرت مولانا انعام اللہ کنجائی صاحب حفظہ اللہ تعالی اور ساڈی اس مسجد دے بڑے ہی ذی وقار امام اور دیگر نمازی بھائی، انہاں دی دعوت تے تواڈے بڑے ہی مبارک اور بڑے ہی روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ مختصر درس قرآن پاک اندر تواڈی کثرت اور تواڈی محبت دیکھ کے دل بہت زیادہ باغ باغ ہویا۔ میں اللہ پاک دے حضور دعا کرنا اللہ رب رحمان تواڈی مرد و خواتین دی اج دی حاضری قبول فرما کے اللہ پاک تانوں بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ اللہ تبارک و تعالی اپنی رحمت دے نال تانوں سوہنے نبی دے سوہنے شہر دی سوہنی مسجد نبوی دے اللہ پاک جمعے نصیب فرمائے۔ تو ہمیں اس مسئلے کا تے پتہ ہے کہ رسول پاک علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ مسافر دی دعا رد نہیں کر دے۔ تواڈے جڑے پیارے فوت ہو گئے نے اللہ پاک انہاں نوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، اور جڑے بیمار نے کافی ساتھیاں نے دعا لی کہ ہے اللہ پاک انہاں نوں اپنی رحمت دے نال صحت کاملہ عطا فرمائے۔ اور اج دا یہ پروگرام ساڈے واسطے اللہ ذریعہ ہدایت اور اللہ تبارک و تعالی باعث نجات اور اللہ تبارک و تعالی جنت الفردوس دا ذریعہ بنائے، آمین ثم آمین۔ حضرات ذی وقار، اس تو پہلے کہ میں اپنا موضوع شروع کراں، اکثر دوست و احباب سوال کرتے ہیں تو میں چاہنا کہ اس سوال دا ذکر کر کے پھر اس دا جواب دے کے پھر انشاءاللہ میں موضوع دا آغاز کرنا۔ اکثر مرد و خواتین یہ سوال کرتے ہیں کہ شیخ صاحب اسی تے اللہ پاک نال پیار کرنے ہاں جننے جوگے ہیں، تے سانوں ایک کیویں پتہ لگے گا کہ ساڈا رب بھی ساڈے نال پیار کردا ہے؟ پہلی تے بات یہ ہے کہ کسی بندے دے دل اندر اس سوال دا پیدا ہونا یہ بھی اللہ پاک دی رحمت ہے، چلو وہ دے دل اندر احساس تو موجود ہے نا، تو بڑا اہم ترین سوال ہے اور اس دا جواب میں بہت ضروری سمجھنا۔ یہ جواب اندر تو کافی باتاں ذکر کیتیاں جا سکدیاں نے، لیکن میں صرف دو باتاں دا انشاءاللہ تذکرہ کرنا۔ اگر کسی بندے نے اس بات دا اندازہ لگانا ہوئے کہ میرا اللہ میرے نال کنا پیار کردا ہے، وہ دو موقعہ تے اپنی کیفیت چیک کرے، توجہ اور بڑی محبت دے نال اللہ پاک دے گھر بہندا ہے جویں تسی شریف فرماؤ، تو یہ الحمدللہ اس بات دی دلیل ہے
کہ جے مسجد اندر آن والا اللہ نال پیار کردا ہے تو اس نو مبارک ہوئے، وہ دا رب بھی وہ نال پیار کردا ہے۔ تو مسجد دے اندر توجہ دے نال بیٹھنا، دائیں بائیں مڑ کے نہ دیکھنا، موبائل باہر نہ نکالنا، یہ اللہ پاک دے محبت کرن دی نشانی۔ اور دوسری دلیل بھی بڑی توجہ دے نال سماعت فرما لو، کدی تواڈی زندگی اندر کام آئے گی۔ اگر کسی بندے نے پتہ کرنا نا کہ میرا رب میرے نال کنا پیار کردا ہے، پھر او دے سامنے رب دی بات ہو رہی ہوئے نا، وہ غور کرے کہ وہ اللہ دی بات نو عزت کنی دے رہا ہے۔ یہی وجہ نا فرمایا جدو اذان ہوئے تے خاموش ہو جاؤ تے اذان دا جواب دیا کرو۔ یعنی جدو اللہ دی بات ہو رہی ہوئے ادو اگر انسان بالکل پوری توجہ دے نال، عاجزی دے نال، ہمتن گوش ہو کے اللہ دی بات نو عزت دے، سنے، اپنے دل اندر اتارے، تو گجراتیوں اس بات دی دلیل ہے صرف وہ بندہ اللہ نال پیار نہیں کردا، خدا سونا رب بھی وہ نال پیار کردا۔ اور ایسے پیارے بڑے تھوڑے نے۔ ادھر میرے لوگ ویکھو، میں روزانہ تقریباً اللہ دی توفیق دے نال جلسیاں تے رہنا، میں بڑیاں بڑیاں ڈگریاں والے، چھاتیاں والے، پگڑیاں والے سیانے بندے بھی ویکھے نے، وہ بالکل نہ میری کچھ چ بہ کے بھی نہ موبائل ویکھ رہے ہوندے نے۔ اور میں بڑے بڑے سنجیدہ لوگ وہی نا، ظاہر میری اکھاں کھلیاں نے کہ کہڑا بندہ مڑ کے پیا ویندا ہے، کہڑا بندہ تمسخر پیا کردا ہے، یہ وکری گل ہے، اسی خاموش رہنے ہیں۔ لیکن ہوندے چنیدہ بندے ہی نے جنہاں نو اللہ پاک اپنے گھر دا حیا نصیب کردا ہے، اور اللہ پاک اور دے رسول پاک علیہ السلام دیاں باتاں نو عزت دے نال سنتے ہیں۔ تو بہر صورت مسجد دا دامن بہت زیادہ تنگی داماں دا شکار ہے، یہ تہاڈی دین دے نال محبت ہے۔ تو میں بلا تاخیر اور بلا تمہید کوشش کراں گا انشاءاللہ، تہاڈا لمبا چوڑا وقت نہیں لاں گا، جنی محبت نہ تسی آئے ہو نا، انشاءاللہ میں زیادہ تو زیادہ 2 گھنٹے، سوا 2 گھنٹے، زیادہ تو زیادہ 2 گھنٹے، سوا 2 گھنٹے دی گفتگو 55 منٹاں انشاءاللہ ختم کر لیں۔ پہلے پریشان ہوئے میری جنی محبت نہ تسی بیٹھی ہو نا، تہاڈا حق بندا ہے کہ بڑے ہی اختصار دے نال سوہنیاں سوہنیاں کتاب و سنت دیاں باتاں تہاڈے نال کیتیاں جان۔ کیمرے والے بھائی دی خدمت بھی گزارش ہے کہ ماشاءاللہ بڑا سوہنا تسی ماشاءاللہ کیمرہ سیٹ کر لیا، تصاویر بھی حسب ذوق بنا لیاں نے، تسی بھی تشریف رکھو۔ ہن کوئی ساتھی اگے آن دی بھی کوشش نہ کرے بیٹا میرے ال دیکھ، تے کوئی ساتھی اگر کوئی مجبوری نہ ہوئے تے اٹھ کے جان دی بھی کوشش نہ کرے، تاکہ اللہ دے رسول دی بات اسی پورے احترام دے نال سن سکیے۔ لو جی دعا میں ایک دفعہ پھر کر لگا، ذرا پوری محبت نال آمین کہنا میرے ال وے کہ اللہ پاک سانو بیت اللہ دے حج نصیب فرما۔ اور جنی محبت نہ آئے انہاں محبت نہ بول دے رہو، اللہ پاک سانو بیت اللہ دے عمرے نصیب فرما۔ اللہ تبارک و تعالی سانو سونے نبی دے سونے شہر مسجد نبوی دیاں نمازاں نصیب فرما۔ اور اللہ پاک اسی جنت بھی جانا ہے تے بغیر حساب دے جانا ہے، سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ لو حضرات عزیز وقار، میں ہن اللہ دی توفیق نال موضوع دا آغاز کرن لگا، تے تانوں پتہ ہے کہ سوا 2 گھنٹے دی گفتگو نو 55 منٹاں دے اندر مکمل کرنا ہوئے تو یہ بہت بڑی ایک ذمہ داری دی بات ہے۔ تو انشاءاللہ تہاڈی توجہ رہی تو اللہ پاک توفیق بھی عطا فرمائے گا۔ تو سب تو پہلے میں تہاڈے سامنے ایک مثال دے کے اج دے پروگرام دی اہمیت بیان کرنی چاہنا۔ اگر کوئی عام جہا ڈرائیور جہاں ضمیر اگر زندہ ہوئے نا، تے کوسٹر چلاندیاں، بس چلاندیاں، اینو چلاندیاں، اگر روڈ تے نہ چاندیاں او دی گڈی تے اگے کوئی جاندار بلی بھی آ جائے نا، اس ڈرائیور دا اگر ضمیر زندہ ہوئے تے او دی ہر ممکن کوشش ہوندی ہے کہ میں اس جاندار دی، اس درندے دی، اس بلی دی بھی جان بچا لواں۔ وہ رسک بھی لیندا ہے، بڑی ٹائٹ بریک بھی لگاندا ہے۔ تو میرے پیارے بھائیوں، اگر ایک باضمیر بس ڈرائیور دی یہ سوچ ہے اور دی ذمہ داری ہے کہ کسی جاندار درندے دی اور جان بچان دی بھی کوشش کرتا ہے، تو دسو ایک عالم دین جڑا اسٹیج تے بیٹھا ہوئے
ਉਹਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਕਿਸ ਕਦਰ ਜ਼ਿਆਦਾ बढ़ ਜਾਂਦੀ है कि अल्लाह दे बंदे अल्लाह दी जहन्नम तो बच के अल्लाह दी जन्नत दे मेहमान बन जाते। ऐसी दुकानदारी कर रहे ने कि अल अमान वल हफीज, सीधे साधे बंदे परेशान ने कि हक केड़ी जगह ते। लो जी, मैं एक बड़ा मोटा जिहा फार्मूला और फिरका वरीयत दे खात्मे का एक बड़ा जबरदस्त उसूल तुहाडे सामने रखन लगा, जिहदे दिल अंदर भी सरकार पाक अलैहिस्सलाम दी हुब होएगी ना, वो इस फार्मूले का इनकार नहीं कर सकता। 23 साला दौरा नबूवत और रिसालत अंदर जेड़ा दीन जेड़ी दावत रसूल पाक अलैहिस्सलाम ने सहाबा दे सामने पेश फरमाई और सहाबा किराम ने उची बोलो ओदे ते अमल करके दिखलाया। अल्लाह पाक दी तौफीक दे नाल मैं बावुजू मिंबरे रसूल ते बैठा, मुसल्ले ते बैठा, अल्लाह नू गवाह बना के बात कहना कि जेड़ा दीन नबी अलैहिस्सलाम ने 23 साला दौर अंदर बयान किया है, सहाबा ने अमल करके दिखलाया है, मैनू अल्लाह दी इज्जत दी कसम लोगों सिर्फ वो ही हक है। और अगर कोई तवज्जो मेरे वाल, कोई बरेलवी, कोई देवबंदी, कोई अहले तशय्यो, कोई अहले हदीस मेरे प्रोग्राम तो बाद इंशाअल्लाह बाअदब तरीके दे नाल सवालात दी आम इजाजत होएगी। मेरे 50-55 मिनट के बयान अंदर अगर किसी का सवाल होए वो सवाल कर सकता है, उस तो हट के कोई सवाल करना चाहे वो भी सवाल कर सकता है। लेकिन जिहड़ा बुनियादी तौर पे मैं फार्मूला देना चाहना, लोगों अगर फिरका वरीयत की अग ठंडी करना चाहते हो और अगले दिन का सूरज चढ़न तो पहले पहले फिरका वरीयत का खात्मा चाहते हो, ते जेड़ा दीन ते जेड़ी दावत नबी अलैहिस्सलाम 23 साला दौर अंदर पेश फरमा के गए और सहाबा किराम रिज़वानुल्लाह अलैहि मजमाइन ने ओदे ते अमल करके दिखाया। कोई मैं मंतक दा कोई गहरा उसूल बयान नहीं किया, बड़ी एक मोटी जी बात तुहाडे सामने रखी है। रसूल पाक अलैहिस्सलाम दा जमाना ये सब नालों बेहतरीन जमाना है। खैरुल कुरून करनी, नबी अलैहिस्सलाम ने फरमाया कि सारे जमानियां चो मेरा जमाना बेहतरीन है। तो आप अलैहिस्सलाम दा जमाना भी बेहतरीन, ते सारे जरा मेरे वेख के मोहब्बत में बोलो सहाबा किराम रिज़वानुल्लाह अलैहि मजमाइन दी सब नालों ज्यादा बेहतरीन। जिवें उन्होंने रबीउल अव्वल गुजारिया ना, बेटा मेरे अल देख, बिल्कुल उस तरह रबीउल अव्वल गुजारो। जिवें उन्होंने मुहर्रमुल हराम का महीना गुजारिया ना, उस अंदाज के नाल मुहर्रमुल हराम का महीना गुजारो। रसूल पाक अलैहिस्सलाम दे सहाबा नू सरकार पाक अलैहिस्सलाम दे नाल साडे नालों कम अज कम अरब खरब गुना ज्यादा मोहब्बत सी। सहाबा दे बेटे शहीद होए, सहाबा दे बाप शहीद होए, सहाबा दियां बीवियां फौत होइयां, प्यारे फौत होए, बड़े बड़े दुख सहाबा ने उठाए। जिन्हें सहाबा ने सब्र करके दिखलाया उन्हें सब्र करके दिखलाओ। तो बाहर सूरत मैं बुनियादी तौर पर जो फार्मूला रखे है ना, जिवें फिरका वराना लहर दिन ब दिन बढ़ती जा रही है ना, यदि सब नालों बड़ी वजह है कि जेड़ा दीन और जेड़ी दावत रसूल पाक अलैहिस्सलाम देकर गए सन, असी उहदे अंदर खराबी शुरू कर दी है। तो मेरे प्यारे भाईओ, रसूल पाक अलैहिस्सलाम जेड़ा दीन दे के गए ने, उची बोलो ओदे अंदर कमी करना भी गुमराही है, तो मिलके बोलो ओदे अंदर इजाफा करना भी